پر اسلام سارے آدھو سے موت بھی کڑی گاتے آگے موت بھی کڑی صرف ہاتھ بھی کھڑی جائے درود محمد سلام محمد درود محمد سلام محمد اللہ تباد مقام محمد درود محمد سلام محمد اللہ تباد مقام محمد کہ دنیا کے سارے کام نے سمجھ دے جدو لب پہ چہنا میں نام محمد میں کہا دوڑ دی حاضری دے جنات دی جیوے تسی آکھ سو میں حاضری دے ہوئی نماز دی چھتے نو تک آرے لے میرا الحمدللہ اللہ قبول کرے کہ دوڑا ایک دو سنا کے تے میں حاضری دے سو بھائی کل مان بکار اقبال کفی گئے کل مان بکار اقبال کفی گئے ہتی قسمت دی ان بان تو تے بدبختی دے طوفان چڑھایا ہے میرا آلنا سنگت دے وان تو کل مان بکار اقبال کفی گئے ہتی قسمت دی ان بان تو تے بدبختی دے طوفان چڑھایا ہے میرا آلنا سنگت دے وان تو تے سامن بھی بازی ہار گیا سامن بھی بازی ہار گیا اکھی کمریاں دی کان کان تو تسے واپس آئے ہاں عدم اسی خوشیاں دی باندی ایک روڈ تے مسافر جا رہا اس دیکھ کے منظر کشی کہ جڑا تھک تھک کے بڑا مٹھا مٹھا ڈولتا ہے جڑا تھک تھک کے بڑا مٹھا مٹھا ڈولتا ہے کسے سنگت تو نکھڑے افاد دے تے معلوم ہوندہ ہے کوئی ڈھیر غریب ہے جندے پورے جسم تے گھر دے تے کسے سکے ہوئے پیلے پتر دے وانگو رنگ اس مجبور دا زرد ہے تے دو قدم کسے اگے گن رہی نہیں کسے والا نسل دا مار دے آخری دوڑا جناب تے چلو تو بندہ دس تیرا جا جا تے اسا فرم شرم نہیں کیتا چلو تو بندہ دس تیرا جا جا تے اسا فرم شرم نہیں کیتا اور تیری ہر گمائش تے ساتھ بسم اللہ اسا حاضر دم نہیں کیتا تے میری بات کھلیے